آئے بیٹھے ہو تے نالے چاولی توڑے ٹھردے پین کاوڑ میں تھے تسی تائیں کڑھیں دے بیٹھے ہو میں توڑا مزاج بے دا بیٹھا ہوں بے بندے ہاں تا میرے سارے چنگے میرے نالی ناندہ پرانا تعلق آئی تے ایڈے کاوڑے کیوں بیٹھے تو میں توڑی کاوڑ نو سمجھیں دا پیا ہون کچھ جلدی میں کرے نہ کچھ حوصلہ تو سا کرے دو گارہ پر رال کے کام کرے سا تے کام ٹھیک ہو جا سی چوتھی صفت بیان پیا کرے نا اکسو تو سات پوریاں کرے سا نہیں تو دو ترائے عبدالحکیم واپس لائے جا سا ساریاں پوریاں میں کہ چلو کچھ جلدی کرے نا اللہ فرمائے ومبشرہ محبوب اسی تو خوشخبری دیمن والا بنا کے بھیجے اللہ تیرا محبوب کئی نو خوشخبری دیمن آیا فرمائے محبوب آئے جڑے سارے آئے بیٹھے نا تنبو دے تلے کٹھے ہوئے بیٹھے تے کلمہ پڑھ دے بیٹھے تے تیرا ذکر کریں دے بیٹھے محبوبی نا سارے انو خوشخبری سڑا دے جنہاں نے تیرا کلمہ پڑھ لیا ہے جنہاں نے گلے دے اندر تیری غلامی دا توق پا لیا ہے محبوب ان کو خوشخبری سنا دیجئے اللہ انہاں نو کیشہ دی خوشخبری سنا ماں فرمایا محبوب انہاں نو جنت دی خوشخبری سنا دے دوتے مکھی دیا نارا ماندیا پہیاں انہاں دی خوشخبری سنا دے سونے تے چاندی دے محلات کھلوتے انہاں دی خوشخبری سنا دے حور و غلمان نوکری واسطے کھلوتے او دا حور و غلمان دی نوکری دی خوشخبری سنا دے بلکہ محبوب گل مکا انہاں سارے انہوں اپنے غلامان و جنت اللہ دے دیدار دی خوشخبری بھی سنا دے فرما مبشرہ محبوب اسی تو خوشخبری دیون والا بڑھا کے بھیجے اور پھر 5ویں صفت بیان